اماں جی کا تاج، یہ میرا تاج، وہ آپ کا تاج۔ واہ جی واہ۔ سپیشل ٹوپیاں منگوائیاں میں۔ تے میں بڑی پریشان ہاں، سر کس طرح بٹھانا چاہیدا۔ تے انشاءاللہ تعالیٰ جیہڑا ہے نا، اک دو دناں تک نے۔ تے نالے اک ہور گل ایہہ ہے کہ مینوں ہن ڈاک خانے چوں آیا فون کہ بھئی تہاڈا کوئی پارسل آیا ہویا ہے۔ لتاں دیکھ۔ کی کردی ہے؟ آکڑدی ہے۔ آکڑدی ہے؟ اوہ وی تہاڈے نال آکڑدی ہے؟ دادی نال آکڑدی ہے، ہیں؟ نہیں، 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 نہیں۔ میری تاں سیانی دھی ہے، میری تاں سیانی۔ بہت ہی سیانی دھی ہے تہاڈی، ہیں؟ بڑی سیانی۔ نام سسٹر دا ہیگا جی افشاں احمد ہے۔ اوہناں نے کہیا ہے کہ جی پلیز، پلیز، پلیز بھائی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ تے ماشاءاللہ جی سحری the time ہو گیا وا تے اج نا تھوڑا لیٹ ہو گئے سحری دے وچ، کیونکہ نا جنت مینوں نا سون نہیں دیندی، اس کر کے لیٹ اکھ کھلی۔ اجے نا 50 منٹ پئے آ تے اونی دیر دے وچ بس باقی سارا کچھ تیار ہو گیا تے ہن صرف روٹی رہ گئی تیار کرن والی۔ امی دی مقدس دو روٹیاں کہندی پکائیں۔ ٹھیک۔ تے مدھری روٹی تھوڑی پکائیں، کہندی کل وی سخت روٹی سی تھوڑی جیہی۔ اچھا، ٹھیک۔ السلام علیکم میری یوٹیوب فیملی۔ تے مقدس، پتہ کی گل ہے؟ جی۔ ہن تازہ روٹی پکدی ہی نا، ماں نوں پہلی روٹی تے پہلے دے دئیے، کیونکہ امی سکون نال اک تے روزہ رکھ لین گے تے نالے گرم گرم ہوئے گی، نرم کھا لین گے۔ ٹھیک۔ میری روٹی بعد چ پکا دئیں۔ ٹھیک۔ الحمدللہ جی، امی جان نوں میں روٹی دے کے آ گیا، ہن میری باری آ گئی ہے۔ تے ماشاءاللہ جی، میں روزہ رکھنا شروع کر دتا۔ تے زبردست جی، VIP شکر الحمدللہ چائے ہے، نال سالن۔ تے جی ہن جیہڑا ہے نا، جاری رکھنے آں، کیونکہ روزے the time تھوڑا رہ گیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا اللہ، تیرا شکر ادا کردے آں۔ ماشاءاللہ جی، اذاناں ہو رہیاں نیں، ماشاءاللہ امی جان نے روزہ رکھ لیا تے جنت گل نوں کول لٹائی پیا ہے۔ جنت گل جاگ رہی امی؟ ہتھ چک کے کہہ رہی کہ میں جاگ رہی ہاں۔ روزہ روزہ جی امی نے ماشاءاللہ رکھ لیا۔ وضو کر آئے ہو امی؟ چلو ماشاءاللہ، اذاناں ہو رہیاں نیں، پھر نماز پڑھ لیا جے۔ الحمدللہ جی، ہن سامان جیہڑا میں کھلارا پا لیا وا، تے کھلارا کیوں پایا؟ کیونکہ نا جیہڑے چھاڑ وغیرہ سی نا پیٹیاں دے، اوہ میں دھو لئے آ۔ تے کیونکہ نا فی الحال تے جنی تک نہیں لینا نویں، اونی دیر تک ایہناں نوں چھاڑ پا کے سیٹ ویٹ کر دے، کمرہ سوہنا ہو جاؤگا، کیونکہ چادراں توں بغیر نا کمرہ جیہڑا نا بالکل بدصورت جیہا لگدا۔ ہن جیہڑا نا اسی آہ سامان نال رکھ داں گے، صرف جیہڑا سردی اینی ہے نہیں گی، موسم کافی چینج ہو گیا۔ دوپہر ٹائم تے گرمی ہوندی سی، رات نوں اک اک جرسی اسی باہر رکھ دی ہے، باقی ایہہ سارا کچھ رکھ داں گے۔ ایہہ کھلارا نا اونا ہی گھٹ جائے گا۔ پنکھا تسی چلدا دیکھیا سی، ایہہ پنکھا اس واسطے چلایا سی اسی فرشی، کہ کمرے دے جیہڑا فرش ہے نا، اوہ ہجے نا سلابا جیہا وا تے پانی جیہا چھڈ جاندا وا۔ اس کر کے پنکھا چلایا تاکہ نا اچھے طریقے نال ہوا نال نا خشک ہو جاوے۔ فی الحال فیر وی جیہڑا اُرلی سائیڈ آ، اوہ تے خشک ہو گئی، ہوا ہو لگدی رہندی ادھروں وی تے پنکھا وی۔ تے جیہڑا پیٹیاں دے نیچے ہجے وی گلی تھاں وا۔ تے اماں جی وی روزہ رکھدے نا، تے اماں جی نوں نا روزہ محسوس کیوں نہیں ہوندا؟ کیونکہ نا جنت دے آہرے لگے رہندے آ، تے کدی جنت دے آہرے لگ جاندے، کدی سو جاندے، لیٹ جاندے آ، تے کدی نماز پڑھدے، تسبیح کردے آ، اس طریقے نال۔ اس کر کے نا ٹائم نا اچھا گزر جاندا اماں جی دا، تاں کہ روزے دا پتہ ہی نہیں چلدا۔ بھین بھرا کمنٹ کردے نیں کہ تسی چاول نہیں بناؤندے۔ اسی چاول بناؤندے آں تے کدی کدی چاول بناؤندے آں، یا ساڈے گھر مہمان آن تاں فیر تے لازمی چاول بندے، فیر تے ایہی ہو سکدا کہ چاول بنے ہی نہ۔ تے اسی نا اج وی جیہڑا نا افطاری ٹائم نا چاول بنانے، آلو والے چاول بنانے آ انشاءاللہ۔ بناواں گے اپنے ایس کچن چ۔ ایس کچن چ تے سمجھو پہلی واری چاول بننے آ۔ السلام علیکم میری یوٹیوب فیملی، کی حال چال نیں؟ کی چاول ہو گئے صاف؟ ایہہ کنے کو گلاس پایا ہے؟ دو۔ دو گلاس؟ گزارا ہو جائے گا؟ زبردست۔ شکر ہے۔ جنت وی رونا شروع کر دتا۔ جنت نے کہ مما کم کرن لگی تے میں ہن تنگ کرنا۔ ماشاءاللہ، مقدس۔ ہاں جی۔ کی کردی ایں؟ کپڑے تہہ لا کے۔ جنت گل کتھے گئی؟ جنت گل۔ نظر۔ اوہو۔ ہاں سچ، اک میری بھین اپنی نے فون میسج کیتا سی کہ بھائی بھین، تسی جیہڑا نا جنت گل دا سر کس طریقے نال بٹھا رہے ہو؟ میرا وی بیبی ہیگا تے میں بڑی پریشان ہاں، سر کس طرح بٹھانا چاہیدا۔ تے انشاءاللہ تعالیٰ جیہڑا ہے نا، اک دو دناں تک نا انشاءاللہ اپنی جنت گل the face we ریویل کرنا تے نال ہی نا تہانوں طریقہ وی دساں گے، پراپر طریقہ دساں گے کہ کداں تیار کر کے بچے نوں لٹاواں گے، کداں سر بنائی دا، کس چیز نال بنا رہے، اوہ وی تہاڈے نال انشاءاللہ۔ یعنی کہ ہر اک چیز شیئر کراں گے تاکہ ساڈی بھین نوں مشکل نہ ہووے۔ ہاں جی، انشاءاللہ۔ تے نالے اک ہور گل ایہہ ہے کہ مینوں ہن ڈاک خانے چوں آیا فون کہ بھئی تہاڈا کوئی پارسل آیا ہویا ہے تے آ کے لے جاؤ۔ ٹھیک ہو۔ تے ایہہ ہن مینوں سمجھ نہیں آ رہی کہ پارسل کنے بھیجیا، کنے نہیں بھیجیا، کسے دا مینوں فون وی نہیں آیا۔ اچھا۔ الحمدللہ جی، ایہہ ساڈا پوسٹ آفس ہے، پاکستان پوسٹ آفس پیر محل۔ ہن ایتھوں جی لینے آں اسی پارسل اپنا تے فیر گھر جا کے تہاڈے نال شیئر کردے آں کہ کی ہے۔ السلام علیکم امی جان۔ وعلیکم السلام۔ امی جان، اک تحفہ لے کے آیا تہاڈے واسطے۔ کیہڑا؟ مقدس، آ جا۔ کی ہے بھلا بجھ؟ میں پچھے لکایا ہویا ہے۔ دس کی ہے؟ تیرا دیسی، جیویں مڈ ہاؤس ہے نا۔ پتہ نہیں۔ تحفہ کی آیا ہے؟ پارسل کی آیا ہے؟ میں کیہڑی جادوگر ہاں؟ اچھا۔ مینوں نہیں پتہ۔ چلو جی، میں ہن کڈھ لواں مگروں۔ ہاں جی۔ شور رائٹ، او گفٹ آ گیا۔ دے دو۔ کی ہے؟ ویکھ۔ اینا وڈا گلاس تیرے واسطے لے آندا۔ گلاس نہیں ہے کوئی گلاس۔ امی کی ہے؟ امی بجھو تسی کی ہے؟ پتہ نہیں۔ نہیں پتہ؟ ہائے، رکھاں کڈھاں، رکھ۔ نہیں، ہاں جی، امی صحیح پہنچے ہے۔ چلو جی، ہن نا اپنے گفٹ نوں کھولدے آں تے تسلی نال سارا چیک کراں گے۔ بسم اللہ۔ کھول، کھول، کھول۔ کی لکھیا ہے؟ بیج اندر ہیں۔ بیج اندر ہیں۔ اچھا، یعنی کہ پھلاں دا کوئی بیج وی نال آیا ہے۔ ہاں جی۔ گڈ ہو گیا۔ واہ، ماشاءاللہ۔ واہ۔ زبردست، VIP۔ VIP۔ اک اک کر کے۔ اک اک کرنا باہر۔ واہ۔ مضبوط وی ہے اوئے، ہے نا؟ ٹٹن والا وی نہیں۔ میری ٹوکری ٹٹی پئی ہے، میں نا سبزی والا بنا، سبزی بنا کے۔ تے بندہ بن جا، ڈنگر نہ بن۔ سبزی یار۔ بڑا اچھا بنیا جی، ایہہ دیکھو بہت مضبوط ہے۔ اتے اٹاں دا سٹائل وی بنیا، یعنی کہ چیک۔ ایہہ ہن تہانوں چھاویں صحیح نظر آ رہیا ہونا۔ کلر دیکھو جی کنے، ریڈ، پیچ، بلو، یلو۔ ایہہ کیہڑا کلر ہے؟ پنک۔ پنک۔ آہ کیہڑا پنک ہے تے آہ کیہڑا پنک؟ ایہہ پتہ نہیں کیہڑا پنک ہے۔ ایہہ دوویں پنک نیں جی۔ ایہہ گھٹ پنک، اوہ زیادہ پنک ہے۔ ہیں؟ ہاں۔ چلو جی، ماشاءاللہ۔ ایہناں دے بیج دیکھو کیڈے چھوٹے۔ دیکھیں۔ اوہو، آہ جداں دے اوہ دانے سانوں دکھائے۔ اچھا جی، بیج ایہناں دے کچھ اس طرح دے، ایہہ دیکھو، انج دے پھل ہونے آ، ویکھو۔ ہاں جی۔ ایہہ اس طرح دے پھل ہونے جی، ایہہ بڑے پیارے لگنے نیں، بڑے بڑے پیارے۔ ہاں۔ بڑے بڑے پیارے لگنے نیں جی، بہتے بہتے پیارے۔ ہن ادھر کدھر لے کے جا رہی ہیں گملے؟ اماں جی کا تاج، یہ میرا تاج، وہ آپ کا تاج۔ واہ جی واہ۔ سپیشل ٹوپیاں منگوائیاں میں۔ اچھا۔ موجاں لگ گئیاں وی تہاڈیاں تاں۔ ٹوپیاں بن گئیاں، کدی سبزی والی ٹوکری بنا لئی، کدی پودا لا لئی۔ کدی سر تے لے لیاں۔ کدی کھیڈ لیا۔ کھیڈ لیا۔ ایہناں نوں ہن ایتھے نہ رکھو سرکار، ایہناں نوں جوڑو، جوڑ کے اندر رکھو۔ تے آہ دکھائیں کر کے بھلا تیرے سر تے کداں دا لگدا۔ توں تے شیف ہی بن گئی ہیں، پنڈاں دی شیف۔ ایسے پنڈاں رنگ اتے۔ سبزیاں پکاؤن والی شیف۔ آہ دیکھو تے میرا کچن وی ہے۔ چلو، ویسے بہت پیارے گملے، یقین کر جی، بہت شکریہ ادا کردے آں کہ سانوں جنہاں نے اینا پیارا تحفہ دتا۔ ایڈی سوہنی ٹوپی وی دتی، ٹوکری وی، سمجھو سارا کچھ ہی ہے۔ ہاں۔ تے ہن نا ایہہ ٹوپی تسی میرے تے دتی نا، دیکھو میرے کداں ہو رہی۔ میرے رہن دے توں۔ اگے میرے سر تے لے کے تے دیکھو۔ اگے دتی تاں میرے سر تے۔ سکون دی ہا۔ کیتی نہیں اگے میرے سر تے؟ نہیں۔ جھوٹ کیوں بولدی آ؟ ہن تاں میں سر توں لاہی ہے۔ نہیں، کوئی اک پھر لے۔ چل ایہہ لے کر۔ ٹوپی میں۔ کیسی لگ رہی ٹوپی؟ لگتا ہے دیکھ۔ کی کردی ہے؟ آکڑدی ہے۔ آکڑدی ہے؟ اوہ وی تہاڈے نال آکڑدی ہے؟ دادی نال آکڑدی ہے، ہیں؟ نہیں، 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 نہیں۔ میری تاں سیانی دھی ہے، میری تاں سیانی۔ بہت ہی سیانی دھی ہے تہاڈی، ہیں؟ بڑی سیانی ہے۔ ماشاءاللہ جی، ساڈی جیہڑی جنت گل ہے نا، ددھ پی لوے نا، رج جاوے، تے فیر ایہنوں پا کے تے جو مرضی کر، منجی تے لما پئی رہندی چپ کر کے وچاری۔ جدوں ایہنوں بھکھ لگنی ہے، اودوں ایہنے رونا۔ تے مقدس، آ جا، جنت گل نوں ددھ دے لا تے فیر پکائیں، کیونکہ فیر ایہہ زیادہ رونا نہ شروع کر جائے۔ نہیں، چوپنی نے ددھ اگلا اس کڈھدی پئی ہے۔ نہیں، اڈکار آ گیا نا ایہنوں؟ آ گیا۔ ہاں، تے بس ٹھیک ہے، اللہ خیر کرے گا۔ ہن ددھ دیندی نا تے رج جائے گی۔ باقی کم تیرے کول تاں او ہونے آ، جے ایہہ رجی ہوئے گی تاں فیر امی کول پئی رہے گی۔ نہیں، چلو، نہیں لینے، نہیں لینے۔ کی کردی؟ گدا جی ساڈا بالکل ہن باہر نکل آیا، کیونکہ جی بارش وچ گلا ہو گیا سی، اس واسطے اسی ایہنوں دھپ لوائی ہے۔ تے کافی بھین بھائی سانوں کمنٹ کر رہے سی کہ تسی بیڈ رکھو، کتھے گیا تہاڈا بیڈ؟ جداں کہ تہانوں پتا کہ نا کمرہ تھلوں کچا سیگا نا، تے ساری سیونک نے بیڈ وی کھا لیا تے ایہدی جیہڑا میٹرس دا کپڑا سی اوہ وی کھا لیا۔ تے ہن اوہ لاہیا وا تے ہن جیہڑا میٹرس دا نیچے پہلے والا کور سی نا، جیہدے وچ روح ہوندی ہے، تے ہن دیکھو کہ صاف ستھرا ہو گیا، نہیں تے اینا مٹی گھٹے نال بھریا رہندا سی تے سیونک ایداں جھاڑی دی سی انج انج کر کے۔ ہاں، ان شاء اللہ تعالیٰ ہن بیڈ اللہ پاک دے گا، لواں گے تے فیر اوہدے تے ایہہ جیہڑا نا دیسی بیڈ وی اسی کیہڑا بنایا سی، اس توں بعد منجی بنا دتا۔ ہاں، فی الحال تاں ہن منجیاں ہی ساڈا بیڈ بننا، دو منجیاں اندر رکھ دینی، اتے جی میٹرس پا دینا۔ لگ رہیا سی کہ مینوں لگیا کہ دو منجیاں جڑیاں ہوئیاں۔ جدوں باہر آ کے ویکھیا تے اک ہی منجی ہے نا۔ اک ہی منجی دے اتے درمیان۔ نالے اس توں علاوہ کافی بھین بھائی دے کمنٹ آئے جی کچھ، میں انہاں دے سکرین شاٹ لے لئے سی، میں کہیا انہاں نال گل وی کرنے آں، انہاں نوں انہاں دا رپلائی وی کردے آں۔ ہاں جی۔ اوہ کی کمنٹ سی، اوہ تہانوں میں دسدا۔ مقدس، کمنٹ کی جی سی آیا، میں کہیا شیئر کراں جی۔ اک سسٹر نے یا بھائی نے کہ چمن۔ چمن؟ نہیں، اوہ سسٹر نے جی کمنٹ ایہہ کیتا ہویا ہے، نام سسٹر دا ہیگا جی افشاں احمد ہے۔ انہاں نے کہیا ہے کہ جی پلیز، پلیز، پلیز بھائی، کچن میں چارپائی نہ رکھا کریں۔ ایہدی ہن تاں سائنس دا سانوں نہیں پتا ہے جی، کچن دے وچ چارپائی کیوں نہیں رکھی۔ پنڈاں وچ تاں اکثر ہی ہوندا ہے کہ چارپائی بندہ کچن وچ چولہے والی تھاں چ بندہ رکھ کے اوتھے بیٹھ کے روٹی شوٹی کھا لیندا یا کوئی چیز رکھ لیندا ایداں دی۔ اگر چارپائی کچن وچ نہیں رکھنی چاہیدی تے سانوں جی ایہہ دسیا جے میری بھین کہ کیوں نہیں رکھنی چاہیدی۔ تے اگلا جی سیکنڈ کمنٹ ہیگا جی چیما حامد، پتہ نہیں صحیح مینوں ناں نہیں پڑھنا آ رہیا۔ اوہ کمنٹ کر رہے جی، کمنٹ کرنے کا کیا فائدہ، آپ لوگ جواب تو دیتے نہیں ہیں۔ میری بھین یا میرا بھرا، اسی جواب ضرور دینے آں۔ ہاں۔ کیونکہ اوہدا ریزن ایہہ ہے کہ جدوں اپنا بچہ بچی ہون والا سی نا، انہاں دناں دے وچ پریشان سی، مصروف اینے سی کہ جواب نہیں دے ہوندا سی۔ جی۔ لیکن ہن میسج کمنٹ اینے کو ہو گئے ہن کہ ہر روز میں کوئی 30، 40 کمنٹاں دے رپلائی کرنا، آہستہ آہستہ ختم ہو جان گے۔ ہاں جی۔ ان شاء اللہ تعالیٰ جی تہانوں فیر جواب ملنا شروع ہو جائے گا۔ اس توں علاوہ جدوں ساڈا بچہ بچی ہون والا سی، اس توں پہلے میرا خیال ہے کہ کوئی ایسا کمنٹ نہیں سی جیہدا آپاں رپلائی نہیں سی کردے۔ ہاں جی، سارے کمنٹ ایداں ہی ہے نا؟ ہاں جی۔ تے ان شاء اللہ تعالیٰ جی تہاڈا رپلائی ضرور تہانوں ملیا کرن گے کمنٹ دے۔ تے اسی تہہ دل توں شکریہ ادا کرنے آں کہ تسی ساڈے نال محبت کردے ہو، ہاں جی، سانوں سپورٹ کردے ہو، اور تہاڈی سپورٹ ہی ساڈے واسطے سب توں بڑا انعام ہے اور ساڈی محنت دا صلہ۔ ہاں جی۔ تے ہن جی آہ ہر چیز تیار پئی ہے تے تسی آ کے بہہ جاؤ، افطاری ٹائم تھوڑا رہ گیا ہے۔ ٹھیک۔ چاول شاول بنا لئیے۔ زبردست ہو گیا۔ چپل لاہ کے جانے؟ چپل لاہ کے جا، اچھی بات ہے۔ نالے آہ کی ہویا پیا؟ کیہڑی چیز؟ آہ دیکھ، چھپرے دی چھت ساری پھٹی پئی ہے جی ساڈی، آہ دیکھو۔ ہن میں سوچ رہیا بھئی ایہدے وچ یا تے اتے ریت پا کے نا تے اتوں لپائی کر دئیے گوبر نال چھت چھپرے دی۔ صحیح۔ تاکہ ایہہ اگر نہ نا کیتا، ہاں، بارش بورش آ گئی تے پانی تھلے وچ چلا جانا۔ ماشاءاللہ جی، اج جیہڑے آلو والے چاول بنانے نا، سرسوں دے تیل چ بناواں گے، انشاءاللہ بہت مزیدار بندے۔ اسی زیادہ تر گھے چ، جدوں چٹے چاول بنانے تے گھے استعمال کر لئی دا وا، تے عام روٹین دے وچ جدوں بنائی دا تے سالن وچ وی اسی سرسوں دا تیل استعمال کرنے آں تے ایہدے وچ وی۔ چاولاں دے وچ جی گل کرنی نا، چاولاں چ تے دو تے گھے نالوں ایہہ ویسے سستا۔ ہاں جی، سستا وی ہے تے اور صحت مند وی۔ صحت مند وی اور برکت والا وی ہے، 4 دن چل جاندا۔ گھے تاں چوتھے دن ختم ہو جاندا سی۔ اوہ تاں ہفتہ وی نہیں کڈھدا۔ ہاں، کافی بھین بھائی پچھ رہے ہن جی، کل تسی عمران بھائی لکھ دی لعنت کیوں کہیا؟ پہلی تاں گل ہے کہ میں سوری کرنا۔ کیوں باجی؟ کیونکہ جیہڑی میں لکھ لعنت کہی سی نا جی، اوہ مقدس نوں نہیں سی کہی۔ دراصل موبائل ساڈا خرابی کر رہیا اج کل ویڈیو دی وجہ توں، تے جدوں میں ویڈیو بنان لگا نا، تے اوہ یعنی کہ ہینگ ہو گیا، کلک نہیں سی ہو رہیا، کیمرہ نہیں سی چل رہیا، تے اوہ مینوں پتہ نہیں لگیا۔ تے اوہ میں جی کیمرے نوں کہیا سی، اللہ معافی دیوے، اگر کسے دی دل آزاری ہوئی تے میں اوہدے توں معافی چاہنا، ایسی گل نہیں ہے، میں مقدس نوں نہیں سی کہیا۔ تے اچھی گل وی نہیں ہے نازیبا الفاظ بولنا ولاگ دے وچ، کیونکہ ساڈیاں بھیناں، بچیاں، ماواں، بزرگ سارے دیکھدے آ۔ تے میں جی معافی چاہنا ساریاں کولوں۔ تے اس توں علاوہ اک سسٹر نے کمنٹ کیتا کہ تہاڈے گھر دے وچ تن کچن نیں، اینے کچن کیوں بنا رہے ہو؟ دروازے تے کوئی آ گیا، پہلے ایہہ گل پتہ کر لئیے، فیر گل کرنے آں جی اگلی۔ ماشاءاللہ جی، الحمدللہ، چاول جیہڑے نا ساڈے تیار ہو گئے آ تے ہن دم جیہڑا پٹدے آں۔ بسم اللہ، بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ، سبحان اللہ، کلر زبردست آ، جداں دا چاہندی سی اوداں دا ہی ہے۔ تیرے ورگا کلر آیا جداں دا تیرا ہے۔ دیکھ کے منہ چ پانی آنا۔ ہن خوشبو آئی، پہلے خوشبو نہیں آئی، ہن خوشبو آئی ہے۔ جو دم تے پئی سی، اوہدے خوشبو آ رہی سی۔ اچھا، فیر میرا نک بند سی؟ ہاں جی۔ ہن کداں صحیح ہو گیا؟ چل فیر پا۔ ماشاءاللہ۔ کیسے؟ اوئے ہوئے ہوئے، میری بھین نے کمنٹ کیتا سی، آپ لوگ چاول نہیں بناتے، پسند نہیں کرتے۔ لو میری بھین، آ چاول بنے پیا، آ جا، کھا لو۔ کل افطاری توں بعد جیہڑا سلاد ساڈا بچیا سی نا، اوہ ہن میں نہیں کھادا سی، میں کہیا چاولاں دے نال کھاواں گے۔ چاول پتہ نہیں تیرے واسطے ٹھیک ہے کہ نہیں ٹھیک ہے جی، کمنٹ کر کے سانوں ضرور دسیا جے میری بھیناں، کیونکہ اک مہینہ تے اتے ٹائم ہو گیا، یعنی کہ نا، ہاں جی، آپریشن ہوئے نوں۔ تے میرا خیال ہے کہ کھا ہی سکنی ہے، اللہ خیر کرے گا، آپریشن تے سیٹ ہو گیا تیرا۔ تے میں منع کر دتا تاں مقدس نے ایتھے ہی ڈگ جانا۔ چلو، اج میں کھا لینی آں۔ ویسے کمنٹ کر کے تسی دس دیو، اگے توں میں ایتھے پرہیز کرنی، وعدہ رہیا۔ چلو، لگ جاندا پتہ۔ فی الحال نا میرے سامنے پیا، میرے کول نا رہیا نہیں جانا۔ رہیا نہیں جانا، ایہہ تاں مینوں وی پتہ۔ کوئی نہ وی کہوے بھئی نہیں وی کھانے، تاں فیر وی توں چھڈنے نہیں ہیگے۔ نہیں، انشاءاللہ۔ پا وچ۔ تسی کمنٹ کر کے دسنا وا کہ کھانا چاہیدا کہ نہیں۔ چل پا چاول یار، ہن میرے منہ چ وی پانی آ جاندا، منٹ لا کے پا لا۔ کھڑا تے لے، منہ بھر لے تھوڑے۔ منہ بھر لیا تاں فیر کی فائدہ؟ چلو ماشاءاللہ جی، امی جان وی آ گئے۔ ماشاءاللہ جی، چاول کچھ اس طرح دے بنے نیں ساڈے، ماشاءاللہ، اک اک چاول نظر آ رہیا۔ چمچی میری تے دے دے مینوں۔ ڈبہ میں ہنے دھو کے رکھیا۔